میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ثم ليقضوا تفثهم وليوفوا نذورهم وليطوفوا بالبيت العتيق واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذو الجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 17واں سپارہ سپارے دا رکوع 11واں سورت دا نام سورہ حج سورت دا رکوع 4 زمین دے سینے تے سب نالوں مقدس مطہر اور بابرکت اللہ دے گھر نے جنہاں نو مساجد کہا جاندہ ہے۔ نبی علیہ السلام دا ارشاد گرامی ہے کہ دنیا دے اندر سب تو بری بدترین جگہ بازار دی جگہ بازار دے اندر بندہ ہر طرح دی گفتگو کردہ ہے، لین دین اندر وعدے کاٹے سچ بھی بولدہ ہے، غلط بیانی بھی کردہ ہے۔ اور آپ نے فرمایا کہ زمین دے سینے تے بہترین جگہ او اللہ دے گھر نے۔ ایدہ مطلب ایک اے بھی نکلدہ ہے کہ بازار دے اندر بندہ کاروبار کردیاں لین دین کردیاں اگر غلط بیانی کردہ ہے تو او دا مطلب اے نہیں کہ او جائز ہے، ٹھیک ہے، مطلب یہ وے کہ ہے تے جگہ ہی بری ہے
تے انسان کو غلطی کر بھی لے تے رب العالمین کو معافی معذرت کرے تو اللہ معاف کرن تے قادر نے، لیکن مسجد ایسی جگہ ہے جدے اندر جھوٹ نہیں بولنا چاہیے، غلط بیانی نہیں کرنی چاہیے۔ مسجد ایسی جگہ کہ جدے اندر اللہ دی نافرمانی نہیں کرنی چاہیے، چونکہ مسجد دے بارے تو خود رب العالمین نے قرآن پاک دے اندر اس بات دا باقاعدہ اعلان فرمایا، اے فلانے دی مسجد ہے، اے فلانے دی مسجد ہے، ایتھے فلانا نماز نہیں پڑھ سکتا، ایتھے فلانا نماز نہیں پڑھ سکتا۔ اور ایک بات کاموں کی والو ذرا ذہن نشین فرما لو، میں مسجد بناواں، تسی مسجد بناؤ، کوئی علاقے دا بڑا زمیندار کاروباری، کوئی تاجر، کوئی لینڈ لارڈ مسجد تے بنائے، لیکن او دے اندر سوچ اے ہوئے کہ اے دے اندر نماز او پڑھے گا جیڑا منو پسند ہوئے گا، میری اجازت تو بغیر ایتھے نماز کوئی نہیں پڑھ سکتا، او پھر تیرا ڈیرا تے ہو سکتا ہے، مسجد نہیں ہو سکتی، کیونکہ مسجداں دے بارے خود اللہ ذوالجلال والاکرام نے قرآن مجید اندر ارشاد فرمایا اور اعلان خداوندی اللہ ذوالجلال فرماندے نے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، قرآن دا اعلان قرآن دا اللہ فرماندے نے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ مسئلہ سمجھایا، فرمایا لوگوں مسجداں ساریاں اللہ دیاں مسجداں نے، تیرا ڈیرا نہیں، تیری ملکیت نہیں، مسجد ہے ہی ہووے جدے اندر ہر بندہ اپنی مرضی دے مطابق آکے اللہ دی عبادت کر سکے۔ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، پہلا مسئلہ تے سمجھن والا اے وے مسجدہ ساریاں اللہ واسطے نے، فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا، مسجداں ویچا اللہ تو علاوہ کسی دی عبادت بھی کرنی چاہیے دی نہیں۔ مسجداں اللہ ذوالجلال والاکرام واسطے نے، تے مسجداں دے اندر عبادت بھی اللہ دی ہی کرنی چاہیے دیئے، اور سار رب العالمین نے عطا فرمایا تے اے سار مالک دے سامنے چوکدا سونا لگدا، اللہ نے پیشانی عطا فرمائی ہے، اے پیشانی اس داتا دے سامنے چکے تے تائیں پھب دی تے جچ دیئے۔ اے دعا فرماؤ اللہ اپنے گھراں نال سانو محبت عقیدت رکھن دی توفیق عطا فرما دے۔ مسجداں ساریاں اللہ واسطے نے، لیکن انہاں دے وچوں رب العالمین دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد گرامی فرمایا کہ روئے زمین تے 3 مسجداں ایسیاں نے جنہ دے متعلق آپ نے وضاحت فرمائی ہے، وہ 3 مسجداں دے متعلق نبی علیہ السلام دا فرمانے گرامی بطور خاص نوٹ فرما لو۔ آمینہ دے لال علیہ السلام فرمان دینے لا تشد الرحال، صحیح البخاری شریف دی روایت ہے لا تشد الرحال، سپیشل تیاری کر کے پروگرام بنا کے تے 3 جگہ تو علاوہ عبادت واسطے تسی کسے
چوتھی جگہ تے بطور خاص نہیں جا سکتے. تین جگہ دی نشاندہی میرے اور تواڈے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے فرمائی لا تشد الرحال الا ثلاثۃ مساجد. آپ فرماندے نے تین مسجداں تو علاوہ سپیشل عبادت واسطے تیاری کر کے کتے نہیں جا سکتے. ہن ذرا اسی اپنے معاشرے دے اندر ویکھیے بساں پر کے جا رہی نے فلاں کسے دربار یا فلاں مزار تے. میرے بھائی اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمان دے مخالف بات ہے. آپ نے فرمایا صرف 3 مسجداں ایسیاں نے جنہ دی طرف سپیشل تسی جا سکتے ہو سفر کر سکتے ہو. اللہ دے پیارے نبی جی کیڑیاں مسجداں؟ آپ فرماندے نے مسجد حرام. سبحان اللہ. نمبر 1 مسجد حرام جنہوں بیت اللہ آکھیا جاندہ. نمبر 2 مسجد اقصی جنہوں بیت المقدس کیا جاندہ. تے نمبر 3 مسجد نبوی جڑی مدینہ پاک وچ مصطفیٰ دی مسجد مبارک ہے. تینہ مسجدہ تو علاوہ روئے زمین تے سپیشل تیاری کر کے کہ اوتھے جاواں گے تے ثواب بہتا ملے گا, اوتھے جاواں گے تے ثواب زیادہ ملے گا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے منع فرمایا اور میں قربان جاواں ان پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے فرامین گرامی تے ذرا توجہ فرمائیے. 3 جگہ دا آپ نے تذکرہ فرمایا, مسجد حرام, مسجد اقصی اور مسجد تھوڑا جا تسی بھی چیتا رکھیا کرو مسجد نبوی. 3 جگہ دی نبی علیہ السلام نے نشاندہی فرمائی. اور جڑی مسجد اقصی جنہوں بیت المقدس کیا جاندہ ہے, میں قربان جاواں یہ ایسی مبارک سرزمین ہے کہ جدے اندر 1 2 4 5 10 20 نہیں درجنوں نہیں بلکہ سینکڑوں اللہ دے نبی ایتھے تشریف لے آئے نے. رب العالمین دے پیاریاں دے مسکن ایتھے تیار ہوئے نے. بلکہ رب العالمین نے قرآن پاک دے ایک مقام تے جناب موسیٰ علیہ السلام دا تذکرہ فرمایا. انہوں بیت المقدس بھی کہا جاندہ ہے, مسجد اقصی بھی کہا جاندہ ہے, اور قرآن پاک دے اندر ایدہ تذکرہ اس انداز نال بھی کیتا گیا. اللہ ذوالجلال فرمان دینے وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ يَا قَوْمِ اذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ جَعَلَ فِيكُمْ أَنْبِيَاءَ وَجَعَلَكُمْ مُلُوكًا وَآتَاكُمْ مَا لَمْ يُؤْتِ أَحَدًا مِّنَ الْعَالَمِينَ یا قوم ادخلوا الارض المقدسۃ التي انو ارض مقدس بھی آکھیا. یا قوم ادخلوا الارض المقدسۃ التي كتب الله لكم ولا ترتدوا على ادباركم فتنقلبوا خاسرين. اسی سرزمین عرض مقدس جناب موسیٰ فرما رہے ہیں اے میری قوم دے لوگوں, اللہ ذوالجلال نے تو انو اس جگہ دا مالک بنایا تے کڈیاں تو اڈے تے مہربانیاں فرمائیاں نے. وَآتَاكُمْ مَا لَمْ يُؤْتِ أَحَدًا مِّنَ الْعَالَمِينَ.
تے اللہ ذل جلال والاکرام نے تانوں او نعمتاں تے عزتاں عطا فرمائیاں نے جڑیاں کائنات اندر کسے اور نو عطا نہیں فرمایا۔ اور ایک بات میں کہا کرنا وا کہ رب العالمین زندگی دے اندر عزت بندے نو ضرور عطا فرماندے نے۔ ایک خاندان اندر، برادری اندر، رشتہ داری اندر، جماعتاں اندر، تنظیماں اندر او الگ بات ہے، کسے کو لو عزت سنبھالی جاندی ہے تے کسے کو لو عزت سنبھالی نہیں جاندی۔ اسی آنے ہیں نا فلانے نو عزت راس نہیں آئی، اے ایمان ہے دا سنبھالی نہیں گئی، پٹھیاں چک لیندہ رب نے عزت عظمت عطا فرمائیے تے پٹھیاں چک لئیاں، نہ برادری دی پرواہ، نہ دین دی پرواہ، نہ اسلام دی پرواہ، نہ سنت دی پرواہ، نہ حدیث دی پرواہ، نہ قرآن دی پرواہ، نہ رحمان دی پرواہ، نہ رحمان دے رسول دی پرواہ، پٹھیاں چک لیندہ۔ ایک گال کاموں کی والے ہو ذہن چ رکھیا کرو، اور جیڑا رب عزت دین تے قادر ہے کھو لین تے بھی قادر ہے، جے عزت عطا کرن تے قادر ہے تے چھین لین تے بھی قادر ہے۔ جناب موسیٰ علیہ السلام نے ایسے ہی سرزمین نو عرض مقدس فرمایا، اور بنی اسرائیل دے متعلق رب العالمین نے ایک مقام تے اعلان فرمایا۔ اللہ ذل جلال فرماندے نے یا بنی اسرائیل اذکروا، یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین۔ اے بنی اسرائیل میں تو اڈے تے بڑا ہی احسان فرمائے نے، بڑے انعام فرمائے نے، یاد تے کرو میریاں نعمتاں نو کیسے کیسے میں تو اڈے تے انعام فرمائے نے، تے انہاں نو ایک گل یاد نہ رہی، عزت راس نہ آئی کہ اللہ نے او عزت والی، عظمت والی، شان والی، احترام والی پگ انہاں دے سر تو لا کے تو اڈے سر تے رکھ دی، اس امت مصطفیٰ دے سر تے رکھے اور اعلان فرمایا کنتم خیر امت۔ انہاں نو عزت راس نہیں آئی تے عقل کرے آجے، تسی دھیان کرے آجے۔ اللہ فرماندے نے او پگ انہاں دے سر تو لا کے ہن کی کیتا کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ۔ اللہ نے او عزت عظمت شان والی پگ ان امت مصطفیٰ دے سر مبارک تے رکھ دیتی ہے۔ دعا کرو اللہ اس پگ دی حفاظت کرن دی توفیق عطا فرما دے۔ اسی وینے نا باپ فوت ہو گیا، برادری کٹھی ہو کے نا تے منڈے دے سر تے پگ رکھ دینے، لے او پترا کاکا بچیا تیرا پیو بڑا نیک سی، اس پگ دی لاج رکھی، تیرا پیو بڑا چنگا سی، اس پگ دی لاج رکھی، اپنے باپ دیاں نیکیاں وال توجہ کری، ویکھی او دے قدمہ تو پیچھے نہ ہٹی۔ رب العالمین نے اس امت نو عزت والی، عظمت والی پگ عطا فرمائیے تے فرمایا ہونے دا تیار رکھیا جائے۔ اللہ توفیق عطا فرما ہے۔ یعنی بیت المقدس نو ارض مقدس بھی کہا گیا ہے، اور جناب موسیٰ علیہ السلام اس سرزمین نال آپ دی محبت بھی کتنی ہے۔ صحیح البخاری شریف دی روایت ہے، نبی علیہ السلام نے فرمایا جدوں اللہ دا فرشتہ آیا نا انسانی شکل اندر جناب موسیٰ علیہ السلام کو، لے آؤ جناب اپنی جان میرے حوالے کرو، میں پیغام موت لے کے آیا۔ بعض مفسرین نے لکھے ہے کہ چونکہ انسانی شکل چاہے سن،
انہاں آ کے اپنا تعارف نہیں سی کروایا. اور حضرت موسیٰ علیہ السلام تو انہوں پتا بڑے جلالی نبی سے، بڑے جلالی نبی سے. فرمایا کہ شاید مزاح کردہ پیا، آپ نے تھپڑ ماریا، اکھ ضائع کر دی تھی. بخاری شریف چاہتا ہے واپس جا کے آندے نے یا اللہ کہ ہو جے بندے کو کلے ہی جیڑا واپس آنا ہی نہیں چاہتا، مرنا نہیں چاہتا. فرمایا اچھا انج کر واپس جاؤ تے موسیٰ علیہ السلام کو لوگ پوچھو بھئی کی چاہندے ہو. واپس آئے، ہاں جی حضرت کی حکم ہے؟ اگر دنیا تے رہنا چاہندے ہو نبی دی اجازت تو بغیر ملک الموت دی روح نہیں قبض کر دے. نبی علیہ السلام دے متعلق ہوندہ ہے کہ جناب جبریل امین تشریف لے آئے تے آ کے عرض کر دے نے سونیو باہر ملک الموت موجود ہے تے انہوں آرڈر ہے ہر کار بغیر اجازت دے چلا جاندہ ہے. محبوب تواڈے ویڑے اجازت تو بغیر نہیں آ سکتا، اجازت دیو دے اندر آئے گا. میں قربان جاؤں جناب موسیٰ علیہ السلام نو واپسی پیغام حضرت ہن کی چاندے ہو کی فرمانا چاندے ہو؟ جے تے نہیں نہ دنیا تو جان نو دل کردہ تے پھر انج کرو ایک بیل دی کانڈ تے ہاتھ رکھو. تو انہوں پتا ہے بیل دے وال بڑے باریک ہوندے نے اور انج ہاتھ رکھیے تے ہاتھ دے تھلے سوواں دے حساب نال نہیں لکھاں دے حساب نال وال آ جاندے نے. فرمایا بیل دی کانڈ تے ہاتھ رکھو، جننے وال تواڈے ہاتھ تھلے آن گے اونے سال زندگی ود جائے گی. تے فرمایا اس تو بعد فرمایا پھر جانا ہی جانا. فرمایا تے پھر بھی جانا ہے تے پھر اجے ہی میں تیار ہاں. ایک دعا ہم کی تھی، اے عرشاں والے ربا میرا دل کردہ بیت المقدس میریاں اکھاں دے سامنے ہوئے. اللہ جدوں تیری ملاقات دا پیغام آئے بیت المقدس میریاں اکھاں دے سامنے ہوئے تے نبی علیہ السلام فرماندے نے جے میں اوتھے قریب ہوندا تے میں تانوں اوتھاں وکھاندا. رستے دے قریب بیت المقدس دے سامنے جناب موسیٰ علیہ السلام دی قبر مبارک موجود ہے. اللہ نے دعا قبول فرما لئی. بالکل بیت المقدس دے سامنے جناب موسیٰ علیہ السلام دی قبر مبارک ہے. اوہی شام دا علاقہ، یروشلم دا علاقہ اور جنوں فلسطین دا علاقہ بھی کیا جاندہ ہے. اصل دے اندر او بیت المقدس کل بھی مسلمانہ دا سی تے آج بھی مسلمانہ دا. یہودیاں ناہنجاراں نے او دے تے قبضہ کیتا. ایک وقت آنا اے آزاد ہونا ہی ہونا. کہو انشاءاللہ ایک وقت آنا کہ بیت المقدس نو رب العالمین نے دوبارہ آزاد کرنا. او بیت المقدس جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ دے دور خلافت دے اندر جدو مسلمانہ نے فتح کر لیا نا تے عیسائیاں نے کہ آکھیا جناب اسی چابیاں تے بیت المقدس دیاں دے دیاں گے لیکن ساڑی ایک شرط ہے کہ امیر المومنین عمر خود ایتھے تشریف لے آؤ تے اسی بیت اللہ دیاں چابیاں انہاں دے حوالے کر دیاں گے. جناب امیر المومنین نے اپنے ساتھیاں نو بلایا اکٹھیاں فرمایا مجلس مشاورت نو جمع فرمایا. آپ فرماتے نے اے پیغام آیا تے کی کرنا چاہیے دا. کوئی ساتھی کہنے لگے امیر المومنین تو انہوں نہیں جانا چاہیے دا، اللہ مزید انہاں نو رسوا کرے گا ذلیل کرے گا. تے کئی ساتھی کہنے لگے حضرت تو انہوں ضرور چلے جانا چاہیے دا، اللہ نے فتح عطا فرمائی ہے. تے جناب فاروق اعظم پھر آپ اتھے بیت المقدس تشریف لے جاندے نے تے حالت کیفیت کیے سندے رہندے علماء کو حالت وے کوئی سواری تے آپ تشریف لے جا رہے ہیں. آپ سواری تے چڑھ دینے تے غلام مہار پڑھ کے
اگے اگے ٹردا پھر مہار امیر المومنین پھڑ دینے تے غلام سواری تے بہ جاندا جدوں بیت المقدس تے لاگے پہنچے نا تے واری سواری تے بین دی غلام دیئے عرض کردہ امیر المومنین ہن سواری تے حق تے بے شک واری میری ہے پر ہن دشمن سامنے نظر آن ڈینے تسی سواری تے بیٹھو میں تو آڈے نال نال مہار پڑھ کے چلاں گا تے فرمان لگے حق تیرا کوئی ویندہ تے پاویں نہیں ویندہ پھر کائنات دیاں اکھاں نے ویکھیا 22 لاکھ مربع میل دا حکمران مہار پھڑ کے اگے جا رہے ہیں تے غلام سواری تے بیٹھا کوئی ساتھی جڑے اتھے دے مقامی سن انہاں آکھیا امیر المومنین تو آڈے واسطے اچھا خاصا لباس تیار کروایا اور لباس پہنو تے دشمن وے کے ذرا خوف زدہ بھی ہو جائے روب شو پیدا فرمان لگے کیویں دیاں گلاں کر دے ہو اے جڑی کمیز میں پائیے اینو کئی ٹاکیاں لگیاں نے کئی پیوند لگے نے عزت کپڑیاں نال نہیں عزت اسلام نال عزت کپڑیاں نال نہیں عزت مصطفیٰ علیہ السلام دی غلامی دے اندر میرے بھائی میرے برادر او بیت المقدس جدے متعلق نبی پاک علیہ السلام نے فرمایا سپیشل تیاری کر کے بیت المقدس تے مسجد اقصی دے اندر جا کے اگر نماز پڑھو تے اللہ 1000 نماز دا ثواب عطا فرما دیندے حضرت سلیمان علیہ السلام نے بیت المقدس نو تعمیر فرمایا صحابہ نے پوچھے اللہ دے رسول کو لو اللہ دے پیارے نبی جی زمین دے سینے تے سب تو پہلا کیڑا اللہ دا کار بنایا گیا آپ فرماندے نے مسجد حرام یعنی بیت اللہ بنایا گیا حضور اس دے بعد فرمایا اس تو بعد بیت المقدس بنایا گیا آقا دونوں دے درمیان فاصلہ کنے آپ نے فرمایا 40 سال دا فاصلہ کنے سال 40 سال پہلا بیت اللہ بنے تے بعد 40 سال بعد وچ بیت المقدس دی تعمیر کیتی گئی ہے اچھا یہ دا مطلب اے نہیں ہن سلیمان علیہ السلام دا اور جناب حضرت خلیل اللہ علیہ السلام دا درمیان دے اندر فاصلہ بڑا اصل اے میں کہ سلیمان علیہ السلام نے اے دی تعمیر نو فرمائی ہے بیت المقدس نے اور میں سیرت دی کتاب دیکھ رہا سا سب تو پہلا بیت المقدس جناب آدم علیہ السلام نے بنایا حضرت آدم علیہ السلام تے بعد اے بیت المقدس دی نئی تعمیر جیڑی ہے وہ جناب سام بن نوح علیہ السلام نے فرمائی ہے اس تو عرصے دے بعد حضرت داؤد علیہ السلام نے بیت المقدس نو تعمیر فرمایا تے حضرت داؤد علیہ السلام اجے دی تعمیر فرمائی رہا سن آپ دنیا تو رخصت فرما گئے تے تعمیر نو مکمل جناب سلیمان نے فرمایا اور تعمیر مکمل کر کے نا حضرت سلیمان علیہ السلام نے تے 3 دعاواں کی تھی آنے کنیاں دعاواں 3 دعاواں حضرت سلیمان نے کی تھی آنے اللہ میری ایک دعا اے وے ایک دعا اے وے میں نو ایسی حکومت عطا فرما جیڑی میرے تو بعد کسے اور نو لبے ہی نہ ایک نمبر 2 اللہ منو ایسے فیصلے کرن دی توفیق عطا فرما جیڑا تیرے فیصلے دے مطابق فیصلہ ہوئے تے نمبر 3 اللہ جیڑا بندہ اس مسجد وچ نماز دی نیت تے آئے او دے گناہاں نو انج معاف کر دے جویں اج ماں دے پیٹ چو دنیا تے آیا
نبی علیہ السلام نے فرمایا دو دعاواں تے اللہ نے قبول فرما لیا. فیصلے حضرت سلیمان علیہ السلام دے اللہ دی مرضی تے اطاعت دے مطابق تے حضرت سلیمان نو اللہ نے ایسی حکومت عطا فرمائی ہے جیڑی ہور کسے نو لبی. جانوراں تے حکومت، پرندیاں تے حکومت، درندیاں تے حکومت، جناں تے حکومت، ایسی اللہ نے حکومت عطا فرمائی. اب بندیاں تے بندے حکومت کر دے رہندے نے، کدی جناں تے کسے حکومت کیتی نہیں. نبی علیہ السلام نے موقع تے فرمایا، حدیث پاک چاہوں ہے، آپ فرماتے نے میں ایک جن نو پھڑ لیا، جن نو پھڑ لیا تے میں ارادہ کیتا بھی میں انہوں مسجد نبوی دے تھم نال بند چھڑا تاکہ صحابہ سویرے اٹھ کے ویکھ لیں. تے آپ فرماتے نے میں سلیمان دی دعا یاد آ گئی، یا اللہ ایسی حکومت دیں جڑی ہور نہ کسے نو ملے. تے انہاں نو چونکہ اللہ نے سلیمان دا تابع کیتا سی، اس واسطے میں انہوں آزاد کر دیتا بھی سلیمان علیہ السلام دی دعا پوری رہے. اللہ اللہ تو اے بیت المقدس اللہ دا گھر، نبی علیہ السلام فرماندے نے دو دعاواں تے رب نے پوریاں فرما دیتیاں نے. تے آپ فرماندے نے میں امید کرنا ہو سکتا ہے اللہ نے تیجی دعا بھی قبول فرمائی نہیں ہوئے، میں امید کرنا وا. یعنی بیت اللہ اور زمین دے سینے تے اللہ دا گھر جڑا بیت اللہ دی تعمیر تو 40 سال بعد تیار کیتا گیا ہے. اور جتھوں تک تعلق بیت اللہ دا، مکہ معظمہ دا، مکہ مکرمہ دا، میں قربان جاواں مکہ مکرمہ ایسی بستی ہے، مفسرین نے لکھے ہے کہ روئے زمین یعنی زمین بنن تو پہلا ہر پاسے پانی پانی سی. اللہ دے عرش دے متعلق بھی آندا ہے نا، مکان عرشہو علی الماء، اللہ دا عرش پانی دے سی، پہلا ہر پاسے پانی پانی. تے آج جیڑا مکہ شہر ہے نا، اس جگہ تے جیڑا پانی سی، اس پانی دے اتے کچھ جھگ سی سفید رنگ دی. تے پتہ لگدا سی اے او جگہ جس جگہ تے اللہ نے مکہ بنانا ہے تے بیت اللہ بنانا ہے. اور رب العالمین نے بیت اللہ نو 4 بنیاداں تے کھڑیاں کیتا ہے. اور او دیاں بنیاد ساڑیاں عمارتاں دی 5 منزلہ 6 منزلہ 10 منزل 50 منزلہ 100 منزلہ بنانیاں نے. او دی جناب بنیاداں ڈونگیاں کرو. میں آج ایک تفسیر پڑھدا سا پیا، اللہ نے بیت اللہ دیاں 4 بنیاداں بنائیاں تے اونا بنیاداں نو 7ویں زمین دی تہ تک پہنچایا. 7 زمینہ دی تہ تک بیت اللہ دیاں بنیاداں. پھر اللہ ذوالجلال والاکرام نے اے جیڑی چگ سی نا جتھے مکہ پاک سی، اے دے تھلے اللہ نے روئے زمین تیار فرمائے. اور پھر ایتھے رب العالمین نے مکہ شہر آباد فرمایا. اور پھر مکہ پاک دے 1 نہیں 2 نہیں 4 نہیں، میں پڑھ رہا سا 56 یعنی 50 تے 56 نام نے مکہ پاک دے، جنہوں ام القرآ بھی آکھیا جاندہ، جنہوں بیت العتیق بھی آکھیا جاندہ. اور اے دے بارے قرآن پاک دے اندر اعلان فرمایا. اللہ نے 2 مسجداں دا اکٹھا ذکر فرمایا، سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. اللہ ذوالجلال نے
مسجد حرام تے مقصد اقصا دا دوہاں دا برابر دا ذکر فرما یا اللہ او مسجد اقصا ایک نماز پڑھن دا ثواب کن 1000 دا تے اللہ تیرا گھر بیت اللہ ایتھے نماز پڑھن دا ثواب کی ہے فرمایا ایتھے نماز ایک پڑھو گے اللہ لاکھ نماز دا ثواب عطا فرما دے ایک نماز تے نبی علیہ السلام نے فرمایا جماعت نہ پڑھو تے کنیاں نمازاں دا ثواب ہے ایک روایت دے مطابق 5 نمازاں دا ثواب ملدا ہے اور ایک روایت دے مطابق 27 نمازاں دا ثواب ملدا ہے اے دا مطلب ہے ایتھے پڑھو گجراں والے پڑھو کاموں کی پڑھو لاہور پڑھو پنڈی اسلام آباد پڑھو پاکستان پڑھو انڈیا پڑھو امریکہ پڑھو افریقہ پڑھو جتھے پڑھو با جماعت پڑھو تے ایک نماز دا 27 نمازاں دا ثواب ملے گا تے ایک ہوئی نماز جے بیت اللہ پڑھو گے تے اللہ 27 لاکھ نماز دا ثواب عطا فرما دے دعا کرو اللہ اپنی رحمت نہ بار بار اپنے گھر دی حاضری نصیب فرما دے آمین تے کہہ دے دعا کرو اللہ سارے انو اپنے گھر دی حاضری نصیب فرما دے یہ دینا وڈی خوش بختی تے خوش نصیبی اور کیڑی ہو سکتی ہے آمینہ دے لار علیہ السلام فرمان دے نے ایک دے بدلے اللہ لاکھ نماز دا ثواب عطا فرما دے اور ایک گل ہور سینچ رکھو جے اوتھے ایک نماز دا ثواب لاکھ دے جماعت نہ 27 لاکھ دے جے نیکی اینی زیادہ لب دیئے تھے جے گناہ کرے گا تے گناہ بھی اونا زیادہ ہی ہوئے گا اور میں پڑھے عباس یا بانا بعد لوگ مکہ چھڑ کے طائف چلے گئے اور کئی علاقے چلے گئے صرف اس واسطے کہ اگر ایتھے نیکی زیادہ ہے تے ایتھے غلطی تے گناہ دا زیادہ او دے نالوں بھی کئی گناہ زیادہ گناہ دے اندر اضافہ ہو جاندہ ہے اس واسطے میرے بھائی بیت اللہ مسجد حرام جنوں آکھیا جاندہ ہے آپ فرماندے نے نماز ایک پڑھے گا اور پھر جویں موسیٰ علیہ السلام بیت المقدس نہ اینی محبت فرماندے نے خود میرے تے توڑے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ بیت اللہ نے اینی محبت فرمان دینے بتا دینا 17 مہینے نبی علیہ السلام بیت المقدس والمو کر کے نماز پڑھ دے رہے کنے مہینے 17 مہینے بیت المقدس والمو کر کے نماز پڑھ دے سر تے حضور دا نا دل کردہ سی لیکن دعا نہیں کی تھی جی وچ جنوں سیانے نا دل وچ آقا دعا کر دینے اللہ جیڑا گھر تیرے خلیل نے بنایا اس گھر وال منہ کر کے نمازاں پڑھن جی کردا ہے اے زبان تو الفاظ ادا نہیں کیتے دل ویچے نبی پاک علیہ السلام فرما رہے ہیں تے عرش والے نے بھی محبوب دے اس محبت دا ایسا مول پایا اللہ نے قرآن نازل فرمایا قد نرا تقلبا قد نرا تقلبا وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام اللہ ذوالجلال فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر
تسی پاویں منہ نہیں جے بول دے بار بار جیڑا چہرہ آسمانہ والو ٹھان دے ہو میں سمجھ گیا تسی کی چاند دے ہو وہ پنجابی چاند دے نا دلانو دلان دے دلانو دلان دے رام دے نے محبوب سونے ہو پاویں اجے نہیں جے بول دے پر میں تے جان گیا میں تے دلان دے پیت جاننا میں سمجھ گیا تسی کی چاندے ہو آج دے بعد جدر تو آڈا جی کر دے ادھر نو منہ کر کے نماز پڑھ لاؤ میں انہوں ہی تو آڈا قبلہ بنا دے گا 17 مہینے بعد رب العالمین نے بیت المقدس دی بجائے بیت اللہ والمو کر کے نماز پڑھن دا آرڈر فرما دیتا ہے نبی پاک نو بیت اللہ نے کنی محبت ہے جدو مکے والیاں نے آپ نو اینا مجبور کر دیتا ہے اینا پریشان کر دیتا ہے آپ انج کعبۃ اللہ دے سامنے کھڑے نے تے نبی پاک علیہ السلام فرماندے نے کعبۃ اللہ میں نو تیرے نال پیار بڑھائے محبت بڑی ہے اے کعبۃ اللہ میں اپنی قوم دے رویے تو پریشان کعبۃ اللہ تیرے رہن والے نے میں نو اینا مجبور کر دیتا ہے کہ میں تینو چھڑن واسطے تیار ہو گیا اللہ دا آرڈر تے حکم ہے اور کفیت دل دی بڑی عجیب ہے میرے آقا انج کرو نکلے کعبۃ اللہ دی پیشانی تے آقا دیا نظروں پہیا تے حضور علیہ السلام کعبۃ اللہ نو ویکے تے پیار محبتیاں گلاں کر دینے پہ اے کعبۃ اللہ چاندہ سی دل ایتھے پڑھدا نمازوں میں چاندہ سی دل ایتھے پڑھدا نمازوں میں پاک خدا دے اگے کردہ نیازوں میں لوکاں دے کنی پاندہ نیک آوازوں میں پر تیری اولاد نہیں نیک خمیر دی میرے آقا کھڑے نے کعبۃ اللہ دی پیشانی تے نظرہ جمائیاں نے جناب ابو بکر اید محبوب دے کندے پاک تے ہاتھ رکھ دینے عرض کر دینے سونیوں دشمن بڑا چلا کے دشمن بڑا کمین ہے حضور حالات اچھے نہیں آؤ تشریف لے چلیے تے نبی پاک علیہ السلام دیا اکھاں ڈل پہیاں نے کعبۃ اللہ دی جدائی دے صدمے تو آپ دیا اکھاں برس پہیاں نے کعبۃ اللہ دی جدائی دے غم اندر آقا ٹر پہنے تے دل دی کیفیت کیے فرماندے نے موڑ موڑ پہ ویکھن نالے ہنجونے کیریاں موڑ موڑ پہ ویکھن نالے ہنجونے کیریاں چک لیا اللہ تو رزق دیا ٹیریاں کرسانا کرسا پھر میں زیارتاں تیریاں رب نو معلوم ساری بات تقدیر دی چوگ وسندی ڈٹھی میرے آقا نے جو در جناب موسیٰ بیت المقدس نال محبت دا اظہار فرما رہے ہیں ایدر میرے پاک پیغمبر علیہ السلام کعبۃ اللہ نا محبت دا اظہار فرما رہے ہیں میرے آقا علیہ السلام اسے کعبۃ اللہ دے اندر اپنے مالک دے سامنے سر بسجدہ ہوندے نے اسے کعبۃ اللہ اندر میرے آقا اپنے مالک دے سامنے جبینے نیاز رکھ دینے اسے کعبۃ اللہ دے اندر اوہ کعبۃ اللہ روئے زمین تو سب نالوں افضل تے آلہ شہرہ تو شہر میں کہا کرنا ہوا وہ ہے تے دنیا تے بڑے بڑے شہر نے مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک بڑے بڑے
مقدس جنہاں نو کیا جاندا ہے وہ بھی شہر نے کائنات دے اندر بستیاں بے شمار نے اور دنیا دے اندر ہستیاں بھی بے شمار نے اور مینوں رب ذوالجلال دی قسم ہے میرا مسلک تے میرا عقیدہ ہے کہ مصطفیٰ جیسی ہستی کوئی نہیں اور کائنات اندر مکہ مدینے جیسی بستی کوئی نہیں مکہ بھی آلہ بولو مدینہ بھی مکہ بھی آلہ مدینہ بھی آلہ دعا کرو اللہ سارے آنو مکے بھی لے جائے مدینے بھی لے جائے اچھا جیڑے ہو آندے نے ویخ آندے نے وہ تے ویخ ہی آندے نے تے جیڑے نہیں ویخ کے آئے اللہ انہوں بھی لے جائے اور ایک قدرتی گالے شاہ نہ ویکھی ہوئے تے پھر بندہ ترس دے تے جے ایک وارا پھیرا مار آوے تے پھر تڑف دے کیڑے ویلے کوئی سبب لگے تے کیڑا کوئی رب موقع لے آئے تے میں مالک دے گھر وچ اڑ کے چلا جاؤں تے خواہش رکھیا کرو سبب اللہ آپ ہی لا دیں دے اچھا ایک گل اور جے پیسے نال نہیں جے جایا جانا کعبۃ اللہ دی حاضری ضروری نہیں ارباں خرباں پتی بندہ ہوئے تے پھر ہی مکے جا سکتا ہے اسا ماڑے ماڑے غریب ریڑی لا کے کھلوتے نے تے رب مکے لے گئے تے اگلی گل بھی ہے جے لبیک آکھیا نا خلیل اللہ دیاں آوازاں سن کے تے پھر رب نے لے جانا ہی لے جانا ہے پھر رب نے لے جانا ہی لے جانا ہے اللہ ذوالجلال نے اسباب پھر پیدا کرنے نے تیرے پلے تیلا ہوئے تے پاویں نہ ہوئے ایویں کسی آواز مار دے نہیں آ وے بیلیا تینوں اللہ دا گھر وکھا دے مولویاں نہیں ویندے مولویاں دیاں کیڑیاں کوئی کوٹھیاں کوئی بنگلے کوئی کارخانے کوئی فیکٹریاں مولوی پاسپورٹ جیبے پائی پھر دینے کتھے کو لبے کتھے اللہ کو مکے دا سبب لا اب دیکھ لو تو آڑے سامنے ہے فقیر عیدوں بعد ایک دوست فیصلہ بات تو کہنے لگا عمرہ کر آئیے میں چلو کارو نے اوتھے بھی کوئی نہیں جاندہ نیکی اور پوچھ کے اوتھے بھی کوئی نہیں جاندہ لو دوں چون دن ہے رب نے ایتھو چکے آتے مکے لے اللہ سارے انو اتھے کٹھیاں کر دے آمین تے کہہ دے اللہ جی میں کاموں کی دی مرکزی مسجد تے کٹھیاں کیتا دے مولا بیت اللہ دے ویڑے تے کٹھیاں فرما دے تے مسجد نبوی دے سین تے کٹھیاں فرما دے نہیں ویکھیا تے تڑپ دے پیا ترس دے پیا تے جے ویکھ لیا تے ہون تڑپ دے پیا ہر مومن تے ہر معاہد دی خوش نصیب ہے اللہ جے اپنے گھر دی حاضری نصیب فرما دے تے جے آ بھی جائے نا تے پھر کفیت کی ہے جدوں یاد مکے دی آندی کلیاں بیٹھے ہوئے جدوں یاد مکے دی آندی دل میرا ڈب جاندہ ہے جدوں یاد مکے دی آندی دل میرا ڈب جاندہ ہے اگ ہجر فراق سڑ کے مینوں رہ کے تڑپاندہ ہے تے کڈیاں قسمتاں والیاں کڑیاں سن کڈیاں قسمتاں والیاں کڑیاں سن جدوں رحمتاں لائیاں چڑیاں سن وچ حرم نمازاں پڑیاں سن وچ حرم نمازاں پڑیاں سن اج یاد او ویلا آندا اے اگ ہجر فراق سڑ کے مینوں رہ کے تڑپاوندا اے پاویں بیٹھے ہاں پاکستان اندر پر او تھاواں رہن تیان اندر
ਭਾਵੇਂ ਰਹਿਨੇ ਆ ਪਾਕਿਸਤਾਨ ਅੰਦਰ ਉਹ ਥਾਵਾਂ ਰਹਿਣ ਧਿਆਨ ਅੰਦਰ मेरी जान मदीने दी जान अंदर मेरी जान मदीने दी जान अंदर मेरा लोलू ठरदा जांदा है ते कदी वेखो ना कदी वां दीवाने भज भज के कदी वांग दीवाने भज भज के घर रब दा मैं वेख्या रज रज के तके खा खा के कदी बच बच के किड्डा मजा तवाफ दा आउंदा है तके खा खा के नाले बच बच के तुसी वेख लो पूरी दुनिया दा हुसन बैतुल्ला दे वेड़े च इकट्ठा हुंदा काले भी ने गोरे भी ने पूरी दुनिया दे हसीन तरीन लोग भी सहने काबा तवाफ दे अंदर ने पर मजाल किसे दी अख किसे वाल उठे सारियां दी अख ओदे वाली किदे वाल उस मालिक वाले ओदे घर ते अपनियां अखां लगाइयां ने ते तरले पिया करदा लब्बैक अल्लाहुम्मा लब्बैक वादे करदा पिया लब्बैक यकीन दिलांदा पिया लब्बैक अल्लाहुम्मा लब्बैक लब्बैक ला शरीक लक लब्बैक इन्नल हम्दा वन्निअमत लक वल मुल्क ला शरीक लक ओनू याद करदा पिया ओनू यकीन दहानियां करांदा पिया ते फरमांदे ने उथे सब लब्बैक सदावां ने उथे सब लब्बैक सदावां ने गल कफनी पा लईए शावां ने करोड़ांपति अरबांपति इहदी पैंट ही नहीं किते संभाली जाती लखा रुपए का लिबास आंदा फरमाया चौधरी होएगा अफसर होएगा सेठ होएगा बादशाह होएगा हुक्मरान होएगा अपने घर होएगा इत्थे आउना ही ते दो कफन वालियां चादर ही लैके आउनियां नहीं एक चिट्टी चादर लक बन्नी है ते एक चिट्टी चादर गले च लपेटी है मैं कुर्बान जावां उस मालिक दे सामने जो हाजरियां दे रहा उथे सब लब्बैक सदावां ने गल कफनी पा लई शावां ने इको इजज नियाज अतावां ने जिन्नू वेखो ओ तरले पांदा है जिन्नू वेखो ओ तरले ही पांदा है यानी कायनात दे अंदर नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया सब तो आला घर जमीन दे सीने ते मस्जिदां ने जिथे भी ने इथे ने ओथे ने मशरक मगरब शिमाल जुनूब जिथे भी ने आमिना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने बेहतरीन जगह मस्जिदां ने बदतरीन जगह बाजार ने ते इन्हां मस्जिदां दे विचों तीन मस्जिदां मेरे पैगंबर ने फरमाया बैतुल्ला 1 लाख नमाज दा सवाब मिलदा मस्जिद नबवी आपने फरमाया नमाज एक पढ़ेगा अल्लाह 1000 नमाज दा सवाब अता फरमा देंगे और 3
مسجداں دے متعلق نبی علیہ السلام نے فرمایا کہ انہاں دی طرف سپیشل تیاری کر کے پروگرام بنا کے یا ساڈے بولی چینج کہہ لو سپیشل ویزا لگوا کے انہاں تیناں مسجداں دے طرف جانا ثواب نیکی دی نیت ہے اے جائز ہے انہاں تو علاوہ دنیا دے اندر کوئی ایسی جگہ نہیں جدے ول سپیشل اس نیت نال جایا جائے کہ میں فلاں مسجد فلاں دربار فلاں مزار اوتھے جاواں گا تے اوتھے اجر ثواب زیادہ ملے گا میرے بھائیو میرے برادر رہی گل ایتھوں دی ایک بندہ چل کے آوندا ہے لاہوروں کاموں کی چل کے آوندا ہے کاموں کی تو لاہور چل کے جاندا ہے اس نیت نال نہیں کہ ایتھوں لاہور جاواں گا تے ثواب بہتا ملے گا میں ایتھوں شیہو پورے جاواں گا تے ثواب بہتا ملے گا اس نیت تے نہ جائے اس نیت تے اگر جائے میں فلاں جگہ تے جاواں گا مینوں گل اچھی طرح سمجھ آئے گی اونوں سمجھان دا بل او دے نالوں زیادہ ہے جننے قدم چل کے جائے گا انہاں دا رب اجر ثواب علیحدہ عطا فرما دے اس واسطے مسجدہ اللہ دے گھر نے اور انہاں سارے روئے زمین دیاں مساجد تو 3 مسجدانوں اللہ ذوالجلال والاکرام نے عظمت والا عزت والا اور سب تو زیادہ شان والا بنایا اللہ کو دعا ہے میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس